معزز سامعین گرامی، ماہ ذوالحج شریف اس کا پہلا جمعۃ المبارک جن دے اندر اسی حاضر ہاں، خالق کائنات دے بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ اس ماہ مبارک دے صدقے نال مسلمانوں تے جڑی آزمائش کرونا وائرس کی صورت وچ نازل ہوئی ہے، اللہ تعالیٰ اس مہینے مبارک مہینے دے صدقے اپنے پیارے نبی ابراہیم خلیل اللہ دے صدقے اس آفت بیماری کو ساڑے جو دور فرمائے، اور جتنے مسلمان اس کے اندر مبتلا نے تمام کو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ معزز سامعین گرامی، پچھلے جمعۃ المبارک اسی ابراہیم علیہ السلام کا تذکرہ آپ دی پیدائش کے حوالے نال کیتا کہ آپ دی پیدائش کس دور دے اندر ہوئی، تو کس قدر ظلمت دا اندھیرا ہر طرف چھایا سی، ہر طرف کفر شرک دا بازار سرگرم سی۔ اس کفر دے ماحول دے اندر اللہ تعالیٰ نے اپنے پیارے خلیل حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام انہوں پیدا فرمایا، تے آپ غار دے اندر آپ نے پرورش پائی، تے آپ نے اپنی زندگی ابتدائی زندگی غار دے اندر گزاری۔ تے آپ دی والدہ ماجدہ جدوں انہاں دے نال حضرت ابراہیم علیہ السلام نے اللہ تعالیٰ دی وحدانیت دے بارے گفتگو فرمائی، تے آپ دوڑ کے گھر آ گئیاں، تے آ کے ابراہیم علیہ السلام دے والد نو سارا گل واقعہ سنایا۔ ابراہیم علیہ السلام دے والد ماجد انہوں آ کے آپ نے ساری کہانی سنائی، تے دسیا کہ اپنا ایک بچہ ہے غار دے اندر وہ پرورش پائی ہے انہیں، تے ہن وہ بولن دے قابل ہو گیا ہے، تو وہ انج دیاں گلاں کر رہا ہے، تو مینوں لگدا ہے وہ بچہ وہی ہے جہدی وجہ تو نمرود نے کئی ہزار بچیاں نو قتل کروایا۔ آپ نے فرمایا کہ انہاں دیاں گلاں تو معلوم ہوتا ہے کہ وہ وہی بچہ ہے جس نے آ کے نمرود دا ملک، نمرود دی بادشاہت اس نو ختم کر دینا ہے، تو مینوں لگتا ہے وہ بچہ ساڈا ہی بچہ ہے۔ ابراہیم علیہ السلام نے جدو سنیا، تو آپ چونکہ باپ سن، باپ نو اپنے اولاد نال پیار ہوتا ہے، ابراہیم علیہ السلام دے والد ماجد فوراً غار دی طرف دوڑے، تو دوڑ کے ابراہیم علیہ السلام دے کول آ گئے، تے آ کے ابراہیم علیہ السلام دا چہرہ دیکھا کہ آپ دا چہرہ بڑا نورانی ہے، آپ دے چہرے وچ کملی والے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا نور جگمگا رہا ہے، بڑا ہی خوبصورت بچہ ہے۔ آپ نے اپنی زوجہ انہاں نال مشورہ فرمایا کہ اے بچہ بڑا ہی مبارک بچہ ہے، تے اینوں آپ گھر لے چلنے ہیں، بڑی انہیں عمر گزار لی تھے، ہوں اینوں آپ گھر لے چلنے ہیں۔ تے آپ دی والدہ ماجدہ کہن لگیاں کہ نمرود جدو انہوں پتہ چلے گا تے او تے انہاں دی جان دا دشمن بن جائے گا۔ تے آپ نے فرمایا تو خود ہی کہہ رہی ہے کہ بچہ او بچہ ہے جڑا نمرود دی بادشاہت نو ختم کر دے گا، تے انہوں اسی گھر لے کے چلنے ہاں، جن نے انہوں بنا کے جن نے انہوں دنیا تے بھیجے ان دی حفاظت بھی کرے گا، کیونکہ اللہ نے بھیجا سی، تے اللہ پھر ابراہیم علیہ السلام دی حفاظت بھی کرنی سی۔ تو جدو ابراہیم علیہ السلام اپنے شہر دے اندر آئے، اس شہر دا نام مورخین نے شہر بابل دسیا کہ بابل شہر دے اندر آئے، تے آ کے دیکھیا کہ اس شہر دے اندر ابراہیم علیہ السلام دیکھ رہے ہیں کہ ہر پاسے بت پرستی عروج تے، کچھ لوگ ایسے نے جڑے ستاریاں نو سجدے کرتے ہیں، ستارے نو خدا سمجھتے ہیں، تے پھر کچھ لوگ ایسے دیکھے جڑے چند دے اگے جا کے سجدے کرتے ہیں، چند دی عبادت کر رہے ہیں۔ پھر آپ نے دیکھیا کہ ایک ایسا گروہ ہے جڑا سورج دے اگے سجدے کرتا ہے، سورج نو اپنا خدا سمجھتا ہے۔ ابراہیم علیہ السلام نے جدو دیکھا کہ قوم بالکل بت پرستی دے اندر غرق ہو چکی ہے، ہر پاسے شرک دے بازار سرگرم نے، حتیٰ کہ نمرود جڑا اس وقت دا بادشاہ سی خود بھی بتاں نو پوجدا سی، تے اپنے آپ نو بھی سجدے کرواتا سی۔
ابراہیم علیہ السلام نے جدو سارا کچھ دیکھا تو دل دے اندر بڑے غمگین ہوئے کہ لوگ کس قدر اپنے خدا نو بھول چکے ہیں، کس قدر اللہ تعالیٰ دی وحدانیت دا رستہ چھڑ کے تے باطل خداواں دے سامنے جا کے سجدے کرتے ہیں، جا کے لوگ مرادہ اپنیاں منتے ہیں، منتاں منتے ہیں، سجدے کرتے ہیں، چڑھاوے چڑھاتے ہیں۔ تو ابراہیم علیہ السلام دل دے اندر بڑے غمگین ہوئے، حتیٰ کہ اے عالم سی کفر تے شرک دا آپ دے گھر دے اندر آپ دا چاچا آزر جن دے بارے میں آیت کریمہ تلاوت کی تھی، وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزر أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً کہ آپ دا چچا آزر گھر دے اندر بت بناتا ہے تے بت ویچدا بھی ہے، گھر دے اندر موجود ہے ابراہیم علیہ السلام دے آپ دا سگا چچا بت بناتا بھی ہے تے بت ویچدا بھی ہے۔ ابراہیم علیہ السلام نے جدو دیکھا کہ اس حد تک کفر تے شرک ود چکے ہے کہ میرے گھر دے اندر بھی بت بن رہے ہیں تے بت وکی جا رہے ہیں، آپ اپنے چاچا دے کول گئے تے چاچے نو مخاطب کر کے فرمان لگے اتتخذوا اصناما آلہہ کہ تو خدا خود بنانا ہے تو خود ہی انہوں نے پوجا کرنا ہے، خود ہی عبادت کرنا ہے۔ آپ نے فرمایا انی اراکا وقومک فی ضلال مبین، فرمایا میں دیکھ رہا کہ تو تے تیری قوم دونوں گمراہی وچ مبتلا ہو، دونوں ہی گمراہ ہو۔ ابراہیم علیہ السلام نے جدو اینا کیا تو عجیب و غریب گلاں کرن لگ پیا، کہنے لگا اسی اج تو نہیں پوج رہے، ساڈے باپ دادا بھی بت پوجتے سن، اسی بت پوج رہے ہیں، اسی انہوں نے ویکھیا ہے اسے واسطے اسی بت پوجنے ہیں۔ تو ابراہیم علیہ السلام کا جڑا چچا آزر سی وہ بت ویچدا بھی سی۔ آپ نے جدو مناظرہ کیتا گل بات کیتی وہ نہ منیا، ان کا کم یہ سی بت بنانا تے بت ویچنا۔ ابراہیم علیہ السلام نے ایک دن کہنے لگا کہ تو میرا بھتیجا ہے، ساڈا کام ہی ہے بت بنانا تے بت ویچنا، میرے پتر بھی بت ویچن جاتے ہیں تو تو بھی بت ویچن جا۔ معارج النبوہ علامہ ملا معین الدین کاشی علیہ الرحمہ انہوں نے سارا واقعہ قلم بند کیتا۔ آپ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام نو آزر کہنے لگا کہ تو بھی بازار دے اندر جا تے بت ویچ، میرے پتر بھی بت ویچن جا رہے ہیں تو بھی بت ویچن جا۔ ابراہیم علیہ السلام آپ نے بت ویچنے تو نہیں سن لیکن بتوں کو ذلیل ضرور کرنا سی، بتوں کو ذلیل ضرور کرنا سی۔ آپ نے کیا ٹھیک ہے، ابراہیم علیہ السلام دے جڑے کزن چاچے دے منڈے سن انہوں نے بھی بت لے لے تو بت ویچن چلے گئے۔ ابراہیم علیہ السلام نے بھی ایک بت پکڑ لیا تو ابراہیم علیہ السلام بت ویچن جا رہے، آپ دے چاچے دے پتر بھی بت ویچن جا رہے، وہ جا کے بازار دے وچ آوازاں لگاندے نے بت لے لو۔ ابراہیم علیہ السلام دے چاچے دے منڈے جا کے بازار وچ آوازاں لاندے نے بت لے لو۔ ایک کہنے لگا میرا بت اوے جڑا پتر دیندا ہے، دوسرا کہنے لگا میرا بت اوے جڑا بارش وساندا ہے، تیسرا کہنے لگا میرا بت اوے جڑا دعاواں نوں قبول
गया, तू खुद कह रही है कि मेरे बुत नूं चोर लै गया है, तो जड़ा चोर खुदा नूं लै जाए वो खुदा फिर खुदा हो सकता है? माई बड़ी हैरान हुई तो बड़ी परेशान हो गई। असी तो अज तक बुतों ही पूजते रहे हैं, बुतों ही खुदा समझते रहे हैं। इब्राहिम अलैहिस्सलाम ने दसिया कि तेरा खुदा खुदू कोई नहीं, एक बुत है, बुत की कदे भी इबादत नहीं होती। खुदा तो वह होंदा है जड़ा बंदियां दी हिफाजत करे। वो खुदा किवें हो सकता जड़ा अपनी हिफाजत आप ही ना कर सके? तो जो माई ने इन्हां गलियां सुनिया, इब्राहिम अलैहिस्सलाम दे कोल दौड़ के आ गई, आके कहने लगी इब्राहिम मैनू ते दस तेरा रब कौन है? अल्लाह दे नबी इब्राहिम अलैहिस्सलाम बोले, आपने फरमाया अल्लाह रब्बकुम व रब्ब आबाइकुमुल अव्वलीन। इब्राहिम अलैहिस्सलाम फरमान लगे मेरा रब होवे जेड़ा तेरी भी हिफाजत करेगा, मेरी भी हिफाजत करेगा। असी जदों दुआवां करांगे वो कबूल भी करेगा। फरमाया कि असी जदों दुआवां करांगे ना तो मेरा रब वो रब है जेड़ा दुआवां सुनदा भी है तो दुआवां कबूल भी करेगा, दुआवां नूं सुनदा भी है तो दुआवां कबूल भी करेगा। वो माई बड़ी मुतासिर हुई तो इब्राहिम अलैहिस्सलाम पूरे शहर के अंदर मशहूर हो गए। इब्राहिम अलैहिस्सलाम के बारे मशहूर हो गया कि आप बुतां दे दुश्मन ने, आप बुतां दे दुश्मन तो पूरे शहर के अंदर मशहूर हो गए। लोगों के अंदर मशहूर हो गया कि ये साडे बुतां नूं जलील करदा इब्राहिम। इब्राहिम अलैहिस्सलाम आप दी जिहड़ी कौम सी उन्हां दा काम की होना कि सालाना उन्हां दा मेला हुंदा सी, एक त्यौहार होना तो सारे शहर ने जमा होना, जमा हो के शहर तो बाहर चले जाना, तो जान तो पहले खाने पकाने अजीबो गरीब, नवे नवे खाने पकाने पका के अपने बुत खाने में आना, आके बुत खाने बुतों के सामने आके खाने रख देने, तो खाने रख के आप शहर तो बाहर चले जाना मेला मनाउण। तो दिल में ये सोच रखते सी कि असी ਜਿਹੜੇ खाने बुतों के सामने रख के गए हाँ, ये बुत के सामने खाने पै रहणगे तो वापस आके असी चुक लवांगे तो खावांगे, क्योंकि खाने बरकत वाले हो गए ने। तो वो खाने रख के जो शहर तो बाहर जान लगे तो इब्राहिम अलैहिस्सलाम नूं कहंदे ने कि तुसी भी आओ साडे नाल मेले ते चलो, असी भी मेला मनान चले हैं, तुसी भी चलो आप मेला मना के आने हैं। इब्राहिम अलैहिस्सलाम आप दे दिल में ख्याल आया कि अज ये जरा बाहर जान मैं इन्हां दे बुतां नूं तबाह बर्बाद कर देंगा, अज मैं इन्हां दे बुतां नूं तोड़ देना है। जो कौम ने कहना साढ़े नाल चलो मेले ते, आपने फरमाया कि ए तुसी सितारा वेख रहे हो? कौम सितारा परस्त सी ते सितारा नूं बड़ा मंदी सी, कहने लगी हाँ सितारा वेख रहे हैं। इब्राहिम अलैहिस्सलाम ने फरमाया जदों ये सितारा तुलू होता है ना तो मैं बीमार हो जाना, लिहाजा मैं तो तुहाडे नाल नहीं जाना, तुसी मेले ते आपे ही चले जाओ। कौम सारी मेले तो चली गई, इब्राहिम अलैहिस्सलाम कल्ले रह गए शहर के अंदर। आप अपने घर आए तो घर आके कुल्हाड़ा फड़िया, कुल्हाड़ा पकड़ के तो बुत खाने में आ गए। बुत खाने में आके तो आपने वेख्या कि बुतों के सामने हर किस्म के खाने पे ने। अल्लाह के नबी इब्राहिम अलैहिस्सलाम जड़ा सब तो बड़ा बुत सी उनके करीब चले गए। आप उन्हें जाके कहने लगे अला ताकुलून, ओए खांदा क्यों नहीं? तेरी कौम तो तेरे वास्ते खाने रख के गई है तो खा। वो बुत सी, बुत ने बोलना की है, ना वो सुने ना वो बोले ना वो वेखे ना उन्होंने किसी चीज़ का एहसास होए। आपने फरमाया वो खांदा क्यों नहीं? भाई खा, तेरे सामने खाने पे ने, कई किस्म के खाने पे ने, एक नहीं पसंद दूसरा खा, दूसरा नहीं पसंद तीसरा खा। उन्हें की बोलना सी? इब्राहिम अलैहिस्सलाम ने चढ़ गया गुस्सा। जो गुस्सा चढ़िया तो अल्लाह के नबी इब्राहिम अलैहिस्सलाम ने कुल्हाड़ा मोढे तो थले उतारिया, कुल्हाड़ा उतार के बुतां के करीब चले गए तो बुतां नूं मारना शुरू कर दिता, बुतां नूं तोड़ने जा रहे, किसे बुत का बाजू उतार दिता, किसे बुत की लत्त उतार दी, किसे बुत का सिर कलम कर छड़िया, बुतां नूं मारते जा रहे, हत्ता के जितने भी बुत ने सारियां नूं जमीन ते ढेर कर दिता, सिवाय एक बुत तो जेड़ा बड़ा बुत सी उन्होंने छड़ दिता। इब्राहिम अलैहिस्सलाम ने कुल्हाड़ा उतारिया, उतार
ساڈے بتاں دا دشمن ہے، اے اسے دا ہی کام ہے تے انہاں ہی بت توڑے نے۔ انہیں پوچھا کون؟ کہنے لگا ابراہیم، ابراہیم نے ساڈے بتاں نو توڑیا ہے۔ تو قوم ساری دوڑی دوڑی آئی، ابراہیم علیہ السلام نے اپنے نال لیا تے نال لے کے بت خانے آ گئے۔ بت خانے آ کے کہنے لگے اے ابراہیم دس ساڈے بتاں نو کنے توڑیا ہے؟ بڑی دلچسپ گفتگو۔ آپ نے فرمایا اچھا تھوڑے بتاں نو توڑ گیا کوئی؟ کہنے لگے ہاں۔ آپ نے فرمایا کلہاڑا کندے موڈے تے پیا؟ وہ کہنے لگے کلہاڑا تے ساڈے وڈے بت دے موڈے تے موجود ہے۔ آپ نے فرمایا پھر ایسے نہیں توڑے ہونے نے سارے۔ کہنے لگے یہ کیوں توڑے گا؟ آپ نے فرمایا ان دے دل وچ خیال آیا ہوئے گا کہ میں وڈا بت ہاں، یہ میری عبادت نہیں کرتے، چھوٹے بتاں نو پوجدے نے، اسے واسطے انہیں سارے نو توڑ دیتا۔ وہ لوگ بڑے حیران تے پریشان، کہنے لگے ابراہیم تینوں پتہ بھی ہے کہ ساڈے بت بولدے نہیں، یہ چلتے بھی نہیں، یہ کسی نے نقصان بھی نہیں دیندے، فائدہ بھی نہیں دیندے، تو جان بوجھ کے ساڈے نال مذاق کر رہے ہیں۔ ابراہیم علیہ السلام فرمان لگے اف ہے تواڈے تے، قرآن پاک کے الفاظ نے اف لکم ولما تعبدون من دون اللہ افلا تعقلون۔ آپ نے فرمایا تواڈے تے اف ہے، انہاں نو پوجدے ہو جڑے بولدے ہی کوئی نہیں، انہاں نو پوجدے ہو اللہ تو علاوہ جڑے تواڈی سندے ہی کوئی نہیں، افلا تعقلون، تانوں عقل مت کوئی نہیں۔ تو قوم نے جدو انیاں گلاں سنیاں تے پریشان ہو گئے، ان جواب نہ آئے کہ ابراہیم علیہ السلام نو جواب کی دے گے، کیونکہ لاجواب ہو گیا نا۔ آپ نے فرمایا کہ تواڈے بت بولدے کوئی نہیں، جڑے اپنی حفاظت آپ نہیں کر سکتے ہو تواڈیاں دعاواں کیویں سنے گا؟ جڑے اپنی رکھوالی خود نہیں کر سکتے ہو تواڈے بارے کی سوچے گا تے کی کہے گا؟ قوم لاجواب ہو گئی، قوم ساری دوڑی دوڑی نمرود دے کول آ گئی۔ نمرود وہ جڑا وقت دا ظالم ترین بادشاہ، 800 سال حکومت کی تے 400 سال کوئی بیماری نہیں لگی تے خدائی دا دعویٰ کر دیتا، اپنے آپ کو خدا کہلوان لگ پیا۔ ابراہیم علیہ السلام نمرود دے دربار وچ آ گئے، قوم نے پکڑیا تے لے کے ابراہیم علیہ السلام نمرود دے دربار وچ آ گئے۔ ابراہیم علیہ السلام نمرود دے سامنے آئے تے قوم کہنے لگی ساڈا ایک ہی مطالبہ ہے۔ نمرود کہنے لگا کی؟ اور قوم کہنے لگی انہیں ساڈے خداواں نو تکلیف پہنچائی ہے، اسی انہوں بھی تکلیف پہنچاواں گے۔ تے قرآن پاک دے الفاظ نے قالوا حرقوه وانصروا آلہتکم ان کنتم فاعلین، اور قوم کہنے لگی اسی انہاں نو ساڑ دیاں گے، وانصروا آلہتکم اسی اپنے خداواں دی مدد کران گے۔ مدد انجی کران گے اسی ابراہیم علیہ السلام نو ساڑاں گے تے ساڈے خدا جنہاں نو انہاں نے تکلیف پہنچائی ہے، جنہاں نو انہاں نے توڑ چھڑیا ہے، اسی اپنے خداواں دی انج مدد کران گے۔ تو قوم ساری ایگری ہو گئی، ساری گل بات ہو گئی، سارے کہنے لگے، پوری قوم متفق ہو گئی کہ ابراہیم علیہ السلام کو آگ وچ پایا جائے گا۔ تو سرکاری طور تے حکم نامہ جاری ہو گیا کہ ابراہیم علیہ السلام کو آگ وچ پایا جانا ہے، تو ساری قوم لکڑیاں جمع کرے۔ مفسرین کرام فرماندے نے کہ 40 دن تک پوری قوم لکڑیاں جمع کر دی رہی۔ حوالے دا ذمہ دار میں خود۔ ایک جگہ تے ہے کہ 30 دن تک پوری قوم لکڑیاں جمع کر دی رہی، ایک جگہ تے ہے 40 دن تک قوم لکڑیاں جمع کر دی رہی۔ تے 40 فٹ بلند دیواراں بنائیاں، حویلی بنائی بہت وڈی، اس دے اندر لکڑیاں جمع کیتیاں جا رہی ہیں، لکڑیاں جمع ہو رہی ہیں۔ 40 دن بعد جب لکڑیاں جمع ہو گئی، ابراہیم علیہ السلام کو آگ وچ بھیجن دی تیاری ہو گئی۔ پوری قوم، حالانکہ کئی ایسے سن جڑے جنہاں نے منت منی کہ کوئی بیمار ہوندا سی تو منت من لیندا سی کہ اگر میں ٹھیک ہو گیا تو میں ابراہیم نو ساڑن واسطے اینے لکڑیاں لے کے آواں گا۔ ہر کوئی دعاواں کر رہا ہے کہ میرا اے کم ہو جائے، میں ابراہیم نو ساڑن واسطے انیاں لکڑاں دیواں گا، میرا اے کم ہو جائے، میں انج کراں گا، لکڑیاں ہی دیواں گا۔ 40 دن تک پوری سلطنت دے اندر ایک ہی کم ہو رہا ہے کہ ابراہیم علیہ السلام نو ساڑن دی تیاری ہو رہی ہے۔ ابراہیم علیہ السلام جب 40 دن ہو گئے، لکڑاں جمع ہو گئی ہیں، بہت بڑا، مورخین نے لکھا ہے کہ پوری تاریخ دے اندر ایسی آگ نہیں جلائی گئی جڑی آگ ابراہیم علیہ السلام کو جلان واسطے، ابراہیم علیہ السلام کو ساڑن واسطے جلائی گئی، ایسی آگ پوری دنیا کی تاریخ دے اندر نہیں جلائی گئی۔ تو جدو آگ جلا دیتی گئی تو آگ دے شعلے اتنے تیز سڑ کے آسمان دے اتوں، آسمان دے تھلے کوئی پرندہ اڑدا آگ تو لگ جاتا سی تو سڑ کے وچ ڈگ پیندا سی۔ تے آگ دی اتنی تپش ہے کہ کنے کنے میل دور
کوئی انسان اندر قریب نہیں جانا کہ کدھر اگ ساڑ کے نہ رکھ دے. تو جب ابراہیم علیہ السلام اگ بھیجن دی واری آئی تو سارے پریشان ہو گئے کہ اسی اگ تو جلا لی, بہت وسیع اگ جلا لی, ہوں ابراہیم اگ لے کے جائے گا کون؟ ہر بندے نو اپنی جان پیاری, ابراہیم علیہ السلام اگ جان گے کیویں؟ ایک لعین کافر اٹھیا, وہ جڑا اس قوم دا سائنسدان سی, جی میں اج کہ ساڈے دے سائنسدان مسلط ہے, ہر قسم دیاں بونگیاں مارنا ہوندا کام ہے, اویں ایک سائنسدان اٹھیا, وہ بڑا اپنی سائنس تے مان کردا سی, کہن لگا تانوں میں مشورہ دینا. قوم نے کہا دس کی مشورہ ہے؟ کہن لگا آپا بنانے ہیں, مینوں بنانی آندی ہے ایک منجیک جنوں کہندے نے توپ. دنیا دی پہلی توپ اس بندے نے بنائی ابراہیم علیہ السلام نوں ساڑن واسطے, اس سائنسدان نے بنائی. انہیں توپ بنائی تو بنا کے کہنے لگا ابراہیم نے دے رکھنا, رکھ کے جدو پچھو کوئی چیز اندر وجے گی نا, ابراہیم علیہ السلام اڑ کے آگ میں چلے جان گے دوروں ہی. ابراہیم علیہ السلام نے توپ دے اندر ہاتھ پاؤں بند کے رکھ دیتا گیا, تے اگ وچ بھیجن دی تیاری ہوگی. پوری دنیا جمع ہے, شہر بابل جمع ہے, نمرود اپنے محل دی چھت تے بہ کے ویکھ رہا ہے کہ ساڈے جڑا خداواں دا دشمن ہے انہوں اج سڑدیاں ویکھنا ہے. تے پوری قوم جمع ہے, عورتاں بھی جمع, بچے بھی جمع, کہ اج اسی اپنا دشمن جڑا ساڈے خداواں دا دشمن ہے انہوں ساڑ دینا ہے. لیکن وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. بلند آواز نال کو سبحان اللہ. وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے. ابراہیم علیہ السلام آپ نے توپ کے اندر بٹھا دیتا گیا, تو جس وقت ظالمہ نے توپ چلائی ابراہیم علیہ السلام ہوا وچ اڑدے ہوئے اگ دی جانب جا رہے. اللہ تعالیٰ دے سارے فرشتے بھی بولن لگ پے, کہن لگے یا اللہ اس دنیا تے کوئی تیرا ابراہیم ہے جڑا تیرا نام لین والا ہے, تیری عبادت کرن والا ہے. یا اللہ اگر او بھی سڑ گیا اس دنیا تے تیرا نام لین والا کوئی نہیں رہنا. تے عرض کر دے نے یا اللہ سانو حکم دے دے اسی جا کے تیرے یار خلیل اللہ دی مدد کریے. اللہ نے فرمایا چلے جاؤ, اگر ابراہیم مدد منگے تے مدد کر دینا. فرشتے ابراہیم علیہ السلام کو لے آ گئے. سب تو پہلے ہوا والا فرشتہ آیا, آ کے عرض کر دے یا خلیل اللہ اگر تسی حکم کرو ویسی ہوا چلا دیا, اگ دا نشان ہی ختم ہو جائے. آپ نے فرمایا نا نا مینوں تیرے نال کم ہی کوئی نہیں. پانی دا فرشتہ آ گیا, پانی دا فرشتہ آ کے کہنے لگا یا ابراہیم اگر تسی حکم دیو ایسی بارش وسا دیا, بارش ایسی وساوا کہ اگ ہی ختم کر دیا, اگ نو ٹھنڈا کر دیا. ابراہیم کہنے لگے اگر میرا اللہ مینوں اگ وچ بھیج کے راضی ہے تے میں اللہ دی رضا وچ راضی ہاں, مینوں تیرے نال کم ہی کوئی نہیں, واپس چلا جا. حضرت جبرائیل علیہ السلام آ گئے, آ کے عرض کر دے نے یا ابراہیم یا خلیل اللہ اگر تسی حکم دیو میں پر مارا, پر مار کے سارا کچھ تباہ و برباد کر دیا. ابراہیم علیہ السلام فرمان لگے نا نا جبرائیل نا نا اگر رب جلیل مینوں اگ وچ بھیج کے راضی ہے جبرائیل پھر گواہ ہو جا, میں اللہ دا خلیل اگ وچ سڑ کے راضی ہاں. آپ نے فرمایا اگر اللہ تعالیٰ رب جلیل مینوں اگ وچ بھیج کے راضی ہے نا تو میں اوندا خلیل ہاں, میں اگ وچ سڑ کے راضی ہاں. پھر شاعر نے بڑا خوبصورت ترجمہ کیتا, تو شاعر کہنے لگا عشق کردا اے اپنی اے مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا, جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر, نہ کعبہ تے نہ کربلا ویکھدا. اب فرمان لگے کہ عشق کردہ اپنی مرضی دے کام. ابراہیم علیہ السلام فرمایا کہ اگر آپ نے فرمایا جبرائیل علیہ السلام نو کہ اللہ دی مرضی نہ لگ جلیے نا. جبرائیل علیہ السلام عرض کر دینے ہاں. آپ نے فرمایا اللہ دی مرضی نہ نہیں میں جا رہا نا, اگر اللہ چاہے تو روک سکتا ہے, میں اگ وال جاواں ہی نا. اگر اللہ چاہے تو اگ بھی بجھا سکتا ہے, لیکن اگر رب جلیل اگ وچ بھیج کے راضی ہے تو میں خلیل سڑ کے راضی ہوں. اگر وہ رب مینوں بھیج کے راضی ہے تو میں اگ وچ سڑ کے راضی ہاں. تو جبرائیل واپس چلا جا, تو
جبرائیل علیہ السلام نے ایک بڑی نقطے کی گل کی تھی. آپ عرض کرتے ہیں یا خلیل اللہ تسی اگ ول تے جا رہے ہو, اگر تسی اللہ نو کوئی اپنا پیغام دینا چاہو تو دے دو, میں اوتھے جا سکنا جتھے کوئی بھی نہیں جا سکتا. ایک گل بڑی غور طلب. جبرائیل علیہ السلام نے عرض کی تھی یا خلیل اللہ میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. ابراہیم علیہ السلام نے فرمایا مینوں کسے گل دی کوئی لوڑ نہیں, میں اگ ول جا دیا, اللہ ہی بچائے گا مینوں, تے تو واپس چلا جا. تو جدو معراج دی رات آئی نا, گل تے ذرا غور کرنا کہ جبرائیل علیہ السلام نے فرمایا عرض کی تھی کہ میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. معراج دی رات کریم آقا علیہ السلام جدو معراج تے جان لگے تو جبرائیل علیہ السلام بھی نال نے, تے معراج دی رات جدو کریم آقا سدرۃ المنتہا تے پہنچے, سدرۃ المنتہا تے جا کے جبرائیل دا مقام ختم ہو گیا, جبرائیل دی حد ختم ہو گئی. کریم آقا نے فرمایا جبرائیل اگے ود میرے نال آ. جبرائیل عرض کردے نے یا رسول اللہ اگے اللہ دا نور نہ ہے, میں ایک وال بھی اگے گیا میں سڑ کے راکھ ہو جاواں گا. کریم آقا نے ارشاد فرمایا جبرائیل ذرا او ویلا یاد کر, اج تو 4000 سال پہلے میرے دادا نو تو کہیا سی میں اوتھے جا سکنا وا جتھے کوئی نہیں جا سکتا. کریم آقا نے فرمایا جبرائیل سن لے, تو میرے دادا نو کہیا سی میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا, اج سن لے میں اپنے دادا دا پوترا وا, میں محمد اوتھے جا سکنا وا جتھے تو بھی نہیں جا سکتا. اللہ یا رسول اللہ یا رسول کے غلام موت بھی قبول ہے. آپ نے فرمایا کہ تو ابراہیم علیہ السلام جد الانبیاء جڑے میرے دادا نے انہاں نو کہا سی کہ میں اوتھے جا سکنا جتھے کوئی نہیں جا سکتا. لے پھر اج سن لے میں انہاں دا پوترا واں, انہاں دی اولاد وچوں ہاں, تو جبرائیل میں اوتھے جا سکنا جتھے تو بھی نہیں جا سکتا. تو ابراہیم علیہ السلام دے تذکرہ انشاءاللہ اگلے جمعے حضرت اسماعیل علیہ السلام انہاں دی ولادت اور آگے تمام جو واقعہ اسماعیل علیہ السلام دی قربانی, تو قربانی دے فضائل انشاءاللہ تعالی اگلے جمعے بیان ہو